پیارا مدینہ، یا رسول اللہ، کونین دے والی دا گھر بار بڑا سوہنا۔ کونین دے والی دا دربار بڑا سوہنا۔ تے اکھ روضے توں اک نہیں پوندی، تہاڈے حکم دی تعمیل کریندا پیا۔ اے اکھ روضے توں اک نہیں پوندی، کدہیں طبیعت وچ تھک نہیں پوندی۔ جیکر لکھیجے سفر مدینہ تاں اٹھ بہشتیں تے ٹک نہیں پوندی۔ اچھا تو شعر سنو۔ ہاڑ مہینہ تتا لگدے، ہاڑ مہینہ، بھائی جان آواز بڑھائیں تھوڑی سی۔ ہاڑ مہینہ تتا لگدے، سورج شام کوں رتا لگدے، کون محب تے کون ہے منکر، چمن ویلے پتہ لگدے۔ اور اے جیہڑے ستے پئے نا شہنشاہ اپنے وقت دے، اے تہاڈے سارے کولوں زیادہ ذہنی سوچ رکھیندے ہن۔ سبحان اللہ۔ کوئی دھرتی تے پیٹ ٹکا تے ٹردا ہے، کوئی جما تے ٹردا ہے، کوئی ٹھا ٹھا کر تے ٹردا ہے، لیکن ٹکانا ایہو ہے۔ اور ول ہیں قبر جو آ گئے سرکار، ہیں قبر جو سرکار آ گئے، تے فرشتے پچھا، من ربک؟ انہیں جواب دتا۔ ما دینک؟ انہیں جواب دتا۔ ول سرکار دی شکل کوں دیکھ تے انہیں کیا کیتا؟ سرکار دی شکل کوں دیکھ تے ستا نہ پیا رہیا۔ حضرت قبلہ علامہ منظور احمد سیدی صاحب، سرکار کوں دیکھ تے ستا نہ پیا رہیا، قبر وچ کھڑا تھی گیا، ہتھ بدھونے چا۔ تے ہتھ اوہ بدھے سی جیکوں درود و سلام دی عادت۔ عادت ہے، واہ۔ یا رسول اللہ۔ اور نعرہ رسالت وی اوہ لیسی جیکوں اذان کولوں پہلے درود و سلام دی عادت ہوسی۔ اور انہیں ہتھ بدھے کھڑا تھی گیا اور کیا آکھیا اس قبر دے وچ؟ کیا آکھیا؟ نبی سائیں تیرے منہ ڈکھاون توں صدقے، خدا سائیں محمد بناون توں صدقے، تیرے میم دے برقعے پاون توں صدقے، احد ہو کے احمد سڈاون توں صدقے، اور شب معراج عرشاں اتے ونج سہایو تیرے نیناں دے بار چاون توں صدقے، اور اے بلبل تیرا نعت خواں ہے قدیمی، ایڈی نعت گاون ہلاون توں صدقے۔ اور جے انہاں مصرعیاں دے بعد تساں وعدہ کرو پرجوش انداز سبحان اللہ آکھسو تو ول میں سنینا۔ انہاں مصرعیاں دے بعد زور لاونے، حالی زور ضائع نہ کرو۔ محمد محمد پکیندے گزر گئے۔ ہے نام محمد من موڑھاں، اک مومن نال ادب چمدن، کل غوث قطب ابدال ولی، بخشش دا جان سبب چمدن۔ جیہڑے چمنا بدعت آکھدے ہن، او منکر سب دے سب چمدن۔ بس فرق سفیرا اتنا ہے، ساڈے دل چمدن، اوندے لب چمدن۔ اور ہے نام محمد من موڑھاں، چم اکھیاں جان جگر ٹھردے۔ اساں مومن ہیں ول ول چمسوں، اک چم صدیق عمر ٹھردے، اک چم تے ذی النورین ٹھرے، چم شیر علی حیدر ٹھردے۔ اساں فرش تے چمدوں نام سفیرا، عرش تے رب اکبر ٹھردے۔ اور میں عرض کرنا پیاں جو محمد محمد پکیندے گزر گئی، احد نال احمد ملیندے گزر گئی، خدا کوں ڈٹھوسے محمد دے اولے، محمد کوں ڈیدھے ڈکھیندے گزر گئی۔ اور نبیاں رسولاں دی احمد دے در تے ہمیشہ گدائی کریندے گزر گئی۔ تشریف گھن آسن شاعر دربار رسالت، شاعر اہل سنت تاں سارے ہوندے نیں۔ کجھ کوں ایہہ قبولیت دی سند حاصل ہو گئی کہ جو وی انہاں دے قلم وچوں نکل ونجے، او سرکار ہواواں دے ذریعے، فضاواں دے ذریعے، سبحان اللہ، عام کر دے۔ انہاں نے پنجابی نعت وی آکھی، انہاں نے اردو نعت وی آکھی، اور انہاں نے اپنے علاقے دے وچ جیہڑی زبان ہے جٹکی، اوندے وچ وی نعت آکھی۔ او شخصیت دے بارے امام المناظرین استاذ العلماء کھڑے تھی کے استقبال کرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، علماء اہل سنت، استاذ العلماء، عالم باعمل استاذ ایم قبلہ مفتی محمد عبدالمجید خان صاحب سعیدی، مناظر اہل سنت، مناظر اعظم پاکستان، امام المناظرین، مفتی اعظم پاکستان، سرمایہ ملت اسلامیہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت علامہ مولانا خطیب اسلام قبلہ عبدالمجید سعیدی صاحب تشریف گھن آئے، دامت برکاتہم العالیہ۔ انشاءاللہ اختتام کولوں پہلے آپ دا خطاب وی ہوسی، دعا وی آپ کریسن۔ اور آپ جیہڑے پیارے انداز گفتگو کرن، او تاں براہ راست ایویں سینے کولوں تھی تے مدینے پہنچے۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ جیہڑی شخصیت کوں میں ہن دعوت دیندا پیاں، انہاں دے شعر تاں ہر کوئی پڑھدے، میں وی بڑے شعر اج تاں انہاں دے احترام، کیونکہ آپ موجود ہی نہیں، واسطے اچھا نہیں لگدا، لیکن انہاں دا عقیدہ ہے۔ اور او کیا آہدن، تہاڈے واسطے وی، میرے واسطے وی، کہ میری بات بن گئی ہے تیری بات کرتے کرتے، تیرے شہر میں میں آؤں تیری نعت پڑھتے پڑھتے۔ واہ، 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 واہ۔ بے تحاشا پنجابی شاعری کیتی، بے تحاشا اردو شاعری کیتی۔ منڈی کچا تاندلہ دے آستانے دے آپ سجادہ نشین ہن، اتھوں دی جامع مسجد دے آپ خطیب ہن اور کمال دے شاعر ہن۔ حضرت سید ناصر حسین شاہ صاحب چشتی۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. مناظر اہل سنت، مناظر اسلام، حضرت قبلہ علامہ مفتی عبدالمجید صاحب سعیدی زاد مجدہ، جناب ملک محمد اجمل صاحب نقیب محافل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، احباب گرامی، رات دا انتہائی آخری حصہ شروع ہو چکا ہے۔ جیہڑی حالت نال میں پہنچیا، مینوں پتہ ہے، اور سب توں پہلے میں ہی پہنچیا، تقریباً 9:30 وجے صبح۔ اک توں سوئی تجاوز کر چکی ہے۔ اجے کچھ خطاب لاجواب باقی ہے۔ اک نعت جناب میرے برادر مکرم قاری محمد عمر سعیدی صاحب، انہاں دی نعت وی باقی ہے۔ او ساڈے علاقے چ اک مثال ہے، تہاڈے چ وی ہوئے گی، گنجی دھووے گی تے نپیڑے گی۔ ہن مسئلہ ایہہ درپیش ہے۔ بہرحال سفر کیتا ہے، کچھ نہ کچھ تے سنانا ہے۔ بانداز شاعری، حضرت صاحب نال میری پہلی ملاقات ہے، قبلہ مفتی صاحب نال، لیکن غائبانہ انہاں نال میری بڑی زبردست ملاقات ہے۔ میں انہاں دی رد رفع یدین تے کتاب چا پڑھیا ہے۔ خوشبو کو گلستاں سے نکالا نہیں جاتا۔ خوشبو کو گلستاں سے نکالا نہیں جاتا، نفرت سے محبت کو خریدا نہیں جاتا۔ میرا بھائی شعر نہیں یار، اک جگہ تے کر دے بس یار، اک جگہ تے کر دے بس، ایسے ٹھیک ہے، سوہنا چلدا پیا۔ خوشبو کو گلستاں سے نکالا نہیں جاتا، نفرت سے محبت کو خریدا نہیں جاتا۔ جب تک نہ اذاں ہو کوئی مسجد نہیں کھلتی، جب تک نہ سویرا ہو اندھیرا نہیں جاتا۔ یہ سوچ کے بیٹھے رہو سرکار کے در پر، جنت کو کہیں اور سے رستہ نہیں جاتا۔ یہ سوچ کے بیٹھے رہو سرکار کے در پر، جنت کو کہیں اور سے رستہ نہیں جاتا۔ ہر شخص کسی نام سے منسوب ہے، لیکن ہر نام کو اس شان سے چوما نہیں جاتا۔ ہر شخص کسی نام سے منسوب ہے، لیکن ہر نام کو اس شان سے چوما نہیں جاتا۔ سرکار کے لنگر کی ہے تا شیر یہ ناصر، غیروں کا میرے منہ میں نوالا نہیں جاتا۔ غیروں کا میرے منہ میں۔ بھائی، میں نے محنت کرنی کوئی نہیں، سبحان اللہ آکھو جناب، اپنا فائدہ کرنا ہے کسے؟ فائدہ تو ہوندا پیا، اسی نعت پڑھدے پئے۔ نہ آکھو تے تہاڈی قسمت دا، میں تے ایہہ کوئی نہیں کرنا تہانوں۔ نہ۔ سرکار کے لنگر کی ہے تاثیر یہ ناصر، غیروں کا میرے منہ میں، غیروں کا میرے منہ میں۔ پھر سن ذرا، پہلے اردو دے دو چار شعر، میری عادت ہے کہ میرے نبی کو شان ملی ہے، میرے نبی کو شان ملی ہے سب سے بڑی، اتنی بڑی ہے، اتنی بڑی ہے، سب سے بڑی۔ میرے نبی کو شان ملی ہے سب سے بڑی، اتنی بڑی ہے، میرے نال اتنی بڑی ہے، اتنی بڑی ہے، اتنی بڑی ہے، اتنی بڑی، اتنی بڑی ہے، اتنی بڑی ہے، سب سے بڑی، سب سے بڑے کی ناصر دیکھو قرآن میں، سب سے بڑے نے ذات کہی ہے سب سے بڑی۔ سب سے بڑے نے نعت پڑھی ہے۔ رنگے گئے جو عشق دے رنگ اندر، رومی، جامی، اویس، جنید ہو گئے۔ اور اوہدی شان دا سرا جا کوئی نپھا، پیدا ہو کے کئی ناپید ہو گئے۔ اور جنہاں حسن محمد دی جھلک ویکھی، ساری زندگی واسطے قید ہو گئے۔ ناصر شاہ، نہیں سوہنے دی شان مکی۔ اے ویکھ، لکھدیاں لکھدیاں وال سفید ہو گئے۔ شاہ، نہیں سوہنے دی شان مکی۔ لکھدیاں، بولو مرو، لکھدیاں۔ کیونکہ تو جھوٹا ہے۔ تو مفتی صاحب کی خدمت پیش کرنا کہتا، پر کہنا تہانوں پیا، تو جھوٹا ہے یا سچا ہے؟ تو جھوٹا ہے یا سچا ہے؟ اجے بڑا عقل دا کچا ہے۔ او جبریل نہیں سمجھایا آقا نوں، تو تے ناصر کا بچہ ہے۔ تو جھوٹا ہے یا سچا ہے؟ اجے بڑا عقل دا کچا ہے۔ جبریل نہیں سمجھایا آقا نوں، تو تے ناصر گل دا۔ زور نال بولو، تو تے ناصر گل دا۔ اوئے نہ پائی انی جا، سب نوں کترائی کنی جا۔ ایویں نہ پائی انی جا، سب توں کترائی کنی جا۔ اور تینوں ہر کوئی من جاوے گا، تو صرف حضور نوں منی جا۔ سب سے بڑے، لکھدیاں لکھدیاں آواز۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، شاعر اہل سنت، مولانا ناصر حسین صاحب چشتی، نعرۂ رسالت، علماء اہل سنت، فیضان کرم حضور غزالی زمان۔ میرے آقا، میرے مولا دی صورت کیسی ہووے گی؟ میرے مولا، میرے آقا دی صورت کیسی ہووے گی؟ اور جو دشمن دا وی دشمن نہیں، محبت کیسی ہووے گی؟ جو دشمن دا وی دشمن نہیں، محبت کیسی ہووے گی؟ جواں دی ان چھنی روٹی، جواں دی ان چھنی روٹی تے دو ویلے گزارا سی، او شہنشاہ دی جے شان حکومت کیسی ہووے گی؟ شہنشاہ دی جے شان، شہنشاہ دی جے شان حکومت۔ بولو یار، شہنشاہ دی جے شان۔ پر نہیں، تہاڈا معدہ تے اس خوراک دا عادی تھوڑا ہے۔ میں تہانوں تھوڑی خوراک بدلانا چاہنا تھوڑی جہی۔ بدلنا، میں ہنے بدلنا ہے، کیوں نہیں؟ نسخہ وی ہنے دینا ہے، پلانی وی ہنے، کھلانی وی ہنے۔ توجہ کرو کہ تیرے چمن کے قدم بلندیاں نوں چم کے آپ دے قدم بلند ہو جا۔ تیرے چمن کے قدم بلندیاں نوں چم کے آپ دے قدم بلند ہو جا۔ او سودا لویں نہ عقل دکان توں، صرف سجنا عشق پسند ہو جا۔ او ناصر شاہ، جو کہندی ہے کوے دنیا، پر نہیں، نہیں، صرف آپ دا توں پابند ہو جا۔ اوئے کون تیں سن سن ہویا بیمار پھرنا ایں، آ جا، نعت سن کے صحت مند ہو جا۔ گانے سن سن ہویا بیمار پھرنا ایں، گانے سن سن ہویا بیمار پھرنا ایں، اوئے آ جا نعت سن کے۔ پر لکڑی تیرے اکھ نہیں آ، دیکھ لکھدیاں لکھدیاں وال، لکھدیاں لکھدیاں وال، لکھدیاں لکھدیاں وال۔ آ اک قطعہ ذرا فرمائشی جی میں سنا لواں کہ نبی کی نعت پڑھتے ہیں، نبی کی نعت پڑھتے ہیں، عبادت ہوتی جاتی ہے، یہ آقا کا کرم، اللہ کی رحمت ہوتی جاتی ہے۔ بحمد اللہ، بحمد اللہ، بحمد اللہ، یہ آقا کی محبت کا نتیجہ ہے، خدا کے نیک بندوں سے محبت ہوتی جاتی ہے، خدا کے نیک بندوں سے، خدا کے نیک بندوں سے محبت ہوتی جاتی ہے۔ اور نبی کے، خدا کے شہر سے مجرم سزا سن کر وہاں پہنچے، ارے نبی کے شہر میں ان کی ضمانت ہوتی جاتی ہے، نبی کے شہر میں ان کی، نبی کے شہر میں ان کی۔ میں حج تے چلا جناب، تے میرے بندہ تے کہہ رہیا کہ میرے سلام دے وچ وعدہ سارے کر لیندے نیں، لیکن جنہاں دی دل دی تار رل گئی نا، اللہ دی قسم، اوتھے کیفیت کچھ ہور ہوندی اے۔ میں اوہ کیفیت بیان کرن لگا کہ بھل جاندے تاجدار، اوتھے تاجداریاں، اوتھے تاجداریاں بھئی، اوتھے تاجداریاں بھئی، اوتھے تاج۔ وقت تھوڑا اے، سارے چشتی رنگ دیکھ لو میرے کول۔ بھل جاندے اوتھے تاجدار، سب تاجدار، اوتھے تاجداریاں بھئی، اوتھے تاج، بھئی اوتھے تاجدار۔ بھئی اوتھے جا کے دولتاں دا، اوتھے جا کے دولتاں دا جوش کدوں لہندا اے؟ یار، او لوکی کہندے ناصر اوتھے سانوں یاد رکھ لئیں، اوئے اوتھے جا کے اپنا وی ہوش کدوں رہندا اے؟ اوئے اوتھے جا کے اپنا وی، اوتھے جا کے اپنا وی۔ لوکی کہندے ناصر اوتھے سانوں یاد رکھ لئیں۔ ہن تہانوں نواں کلام سنانا جیہڑا کہ کتے وی نہیں پڑھیا۔ ملک صاحب، بطور خاص تہاڈے واسطے میں سننا، کیونکہ علماء نوں تاں کیویں کرنا نہیں پتہ اے، آپاں اک دوسرے دا سودا کرنا ہوندا اے۔ پر ذرا توجہ کرو، میں تہاڈے واسطے اک نواں کلام لے کے آیا۔ جناب سنو تے مزہ لو جناب کلام سن کے۔ انشاءاللہ میرا خیال اے تہانوں بڑی دیر تک، گل پرانی اور تہانوں رخ ویکھو، میں اس کیہڑے رخ نال گل کرن دی کوشش کیتی اے۔ صرف تہانوں جناب ایہہ وکھاونی اے۔ تے ذرا توجہ کرو، تے میرے آقا تے اتریا قرآن۔ سبحان اللہ۔ بولو، بولو، بولو۔ میرے آقا تے کی اتریا؟ قرآن اتریا۔ تے قبلہ اتریا سہی، لیکن سارے نبی آئے تے سارے اپنا کلام نال لے کے آئے، سارے اپنا کلام تے کتاباں۔ دیکھو نا، عیسیٰ علیہ السلام دے متعلق قرآن وچ ہے، واجعلنی نبیا، نال کتاب دا ذکر، میں کتاب وی لے کے آیا تے اپنی میں نبی وی بن کے آیا۔ ذرا سنو ہن، میں تہانوں گل ایہہ سنان لگا، تہاڈے واسطے نویں اے، پر شاید تسی سنی ہوئے گی علماء کولوں، شاعر کول شاید پوری نظم نہ سنی ہووے کہ اکو ہی تے نکتہ اے واضح اج کرنا۔ اکو ہی تے نکتہ اے واضح اج کرنا، سن کے ہے دل انہاں عاشقاں دا ٹھرنا۔ ٹھرنا وے ٹھرنا، ٹھرنا۔ ٹھرنا وے ٹھرنا۔ اکو ہی تے نکتہ اے واضح اج کرنا، سن کے تے دل انہاں عاشقاں دا ٹھرنا۔ مولا، ذرا سن، مولا اس دنیا تے آئے ابراہیم وی، نوح داؤد آئے، آئے نے کلیم وی، سارے ہی رسول آئے۔ تیرے کول پڑھ کے سارے آئے سی صحیفے تے کتاباں ہتھیں پھڑ کے، آئے سی صحیفے تے کتاباں ہتھیں پھڑ کے۔ مولا جدوں واری آئی نبی لجپال دی، جلوہ نمائی ہوئی آمنہ دے لال دی، ربا اس رات اتوں پردہ اٹھایا نہیں، لے کے او کتاب آپ دنیا تے آیا نہیں، لے کے او کتاب آپ دنیا تے آیا نہیں۔ مولا فرمایا، گل راز دی اے جھلیا، جدوں میرا سوہنا سی دنیا تے چلیا۔ سن، جدوں وڈے کتے دعوے اتے جاندے نیں، بھئی انہاں دا سامان تے غلام ہی اٹھاندے نیں۔ سن، جدوں وڈے کتے دعوے اتے جاندے نیں، انہاں دا سامان تے غلام ہی اٹھاندے نیں۔ میں وی فرمایا، جو کتاب تیری پئی اے، آوے گا ایہہ لے کے جبریل، کاہدے لئی اے؟ فرمایا، جو کتاب تیری پئی اے، میں فرمایا، جو کتاب تیری پئی اے، آوے گا لے کے جبریل، کاہدے لئی اے؟ دوجی بات سن لے توں کن ذرا کھول کے، رکھ دتا تیار اساں مدنی تے تول کے۔ بڑی پکی گل، شک ایہدے وچ رائی نہیں، جاندی واری سوہنے نوں کتاب جو پھڑائی نہیں۔ مولا کیوں؟ فرمایا، چند سی میں ایہدیاں وفاواں ویکھ ویکھ کے، جوڑا اے تاں ایہدیاں اداواں ویکھ ویکھ کے، اداواں، جوڑا اے تاں ایہدیاں، جوڑا اے تاں چاہیدیاں۔ اداواں ویکھ ویکھ کے، اور جدوں وی اداواں دا دیوان بن جاوے گا، ناصر تے ویکھ لئیں قرآن بن جاوے گا۔ جیہدی شان چ قرآن آوے، پھر میرے ورگیاں توں تاں لکھ لکھدے آ، لکھدے آ۔ چٹے وال ہو گئے۔ ناصر شاہ نہیں سوہنے دی شان مکی۔ او کہہ دیو، لکھدیاں لکھدیاں، لکھدیاں لکھدیاں دے، او لکھدیاں لکھدیاں دے۔ اجے میرا گلا نہیں کھلدا پیا، لیکن جدوں کھلنا او ٹائم مک جانا ہے۔ تسی ذرا جلدی جلدی سندے جاؤ، محبت نال سندے جاؤ، ٹردے وی جاؤ تے سندے وی جاؤ، سمجھدے وی جاؤ تے مزہ وی لیندے جاؤ۔ ذرا سنو، اساں چمن چمن پھل ویکھے نیں۔ میں سبحان اللہ تے آکھ، تسی اپنے کھاتے نوں آکھ۔ میں تہانوں نہیں تنگ کرنا۔ میں گل دا جواب ضرور لینا ہے۔ اساں چمن چمن پھل ویکھے نیں۔ اساں چمن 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 چمن، اساں چمن چمن، اساں چمن چمن پھل ویکھے نیں۔ مہوش مہوش تے حسیں گل ویکھے نیں۔ اور اساں تارا تارا ویکھ لیا چن دا لشکارا۔ اساں تارا تارا ویکھ لیا چن دا لشکارا۔ ہند سندھ پنجاب وی ڈٹھا ہے، سورج تے شہاب وی، سورج تے شہاب وی۔ سب شکلاں اکھ چوں پُنیاں نیں، سوہنے دیاں صفتاں سُنیاں۔ سب شکلاں اکھ چوں پُنیاں نیں، حوراں دیاں صفتاں، حوراں دیاں صفتاں۔ سب جھیل جھلاراں دیکھ لئیاں، پریاں دی ہزاراں، پریاں دی ہزاراں۔ ہر حسن دی پوڑی چڑھ بیٹھے، غزلاں تے نظماں، غزلاں تے نظماں پڑھ بیٹھے۔ سب ناز تے نخرے دیکھے نیں، کئی سوہنے وکھرے دیکھے نیں، کئی جلوے وی بے شک ویکھے، کئی شہر گراں بے شک ویکھے۔ اساں کرناں لکھاں ڈٹھیاں نیں، لکھ سوہنیاں اکھاں ڈٹھیاں نیں۔ ہر اعلیٰ رنگت ویکھی اے، زلفاں دی رنگت ویکھی اے، جو ہے سن یار پسند ویکھے۔ کئی موتیاں ورگے، کئی موتیاں ورگے، کئی کر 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 پک ویکھے، کئی کھونڈی ورگے، کئی کھونڈی ورگے، کئی کھونڈی ورگے۔ جو بھاندے سن او سب ویکھے، بدصورت گلابوں لب ویکھے، کئی سوہنے سوہنے قد ویکھے، اساں گبھرو ودھ توں ودھ ویکھے۔ قد کاٹھ تے پیر وی ویکھے نیں، اساں اپنے غیر وی۔ نو انگلی تلیاں ڈٹھیاں نیں، کئی نازک کلیاں۔ یعقوب دا جعلی سنیا اے، یوسف کنعانی سنیا اے۔ گل کیتے پاگل رہنے آں، کھا قسم خدا دی کہنے آں، کتے اے دل سکدا ٹک وی نہیں، او سرکار گیا تے ہک وی نہیں۔ کتھوں لبھے لکھدیاں لکھدیاں وال؟ پر کتھوں لکھدیاں لکھدیاں، لکھدیاں لکھدیاں وال؟ سبحان اللہ، سبحان اللہ، ہن گل بن گئی ہے۔ ہن میرے دل وچ رل گئے نیں۔ لکھدیاں لکھدیاں وال۔ تو ادیب وی بیٹھے نیں، ہر عالم ادیب ہوندا ہے تے ہر ادیب وی ادیب ہوندا ہے۔ ملک صاحب جو کہ ریڈیو دے کمپیئر نیں، ہر زبان تے انہاں دا عبور حاصل ہے۔ ایہہ روز ہی پڑھدے نیں۔ اج انہاں نوں میں اک گل دکھانی، اسمان تے چند تے روز لیندے، پر کتھوں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ عید دا کہندے او وی ٹی وی چ۔ لیندے ویلے ویکھن سب چیتا ہی نہیں۔ ہر گل ٹی وی چ ہوئی۔ جو ٹی وی کہہ دے۔ جیہو جہے کپڑے ٹی وی چ ہون، اوہو جہے اسی پا لینے۔ جو شکلاں ٹی وی والے نیں، او اسی بنا لینیاں نیں۔ میں غلط گل نہیں پیا کردا؟ جے میں سچی پیا کرنا، پھر بولدے مردے کیوں نہیں؟ سچ دا جواب نہیں، جھوٹ دا وی جواب نہیں، کس گل دا جواب آ گیا؟ کجھ ہے تے سہی۔ او میں کہندا نا ملک صاحب کہ سارے الزام کانٹوں کے گھر پھینک کر مہکے مہکے گلابوں نے چپ سادھ لی۔ سارے الزام کانٹوں کے گھر پھینک کر مہکے مہکے گلابوں نے چپ سادھ لی۔ اپنی باری پہ چیخے مگر دیکھیے، میری باری پہ لوگوں نے چپ سادھ لی۔ اپنی باری پہ چیخے مگر دیکھیے، میری باری پہ لوگوں نے۔ ذرا سنو، میں تہانوں پہلی رات دا منظر دکھانا ہے۔ 14ویں دے سارے تہانوں شاعر دسدے نیں۔ اک دفعہ اگے دسیا سی، اج اک نواں منظر سنو کہ پہلی رات دا تکیاں چن لگدا ہے کوئی ہار انمول نہ ہووے۔ پہلی رات دا تکیاں چن لگدا ہے کوئی ہار انمول نہ ہووے، یا خفیہ خزانہ سونے دا کسے ملک دے کول نہ ہووے۔ دل بولیا ناصر شاہ چپ کر، دل بولیا ناصر شاہ چپ کر، تیتھوں جے پرچول نہ ہووے، او سرکار دے در دے منگتے دا، او کتے اے کشکول نہ ہووے۔ سرکار دے دا کتے کشکول۔ میرا خیال کتنا ٹائم ہو گیا؟ نہیں، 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 میں پڑھنا اپنی مرضی نال ہی ہے۔ ٹائم نہیں، پچھے تقریر وی پئی ہے، چلدی رہے آواز۔ سبحان اللہ۔ خطاب ہی پیا، میں ایڈا ظالم نہیں۔ میں جنّا دوروں وی آیا، میں خیال رکھدا ہوناں۔ میں قبضہ کرو، پچھوں ہاں ہی نہیں۔ تسی میرے کول ٹائم دسو، میں اپنے ٹائم وچ پڑھنا، مہربانی کرو، میں شروع ہو۔ 35، 20، 25 منٹ ہو گئے؟ ٹھیک ہے جی، 25 منٹ کر لو۔ ہن آ جناب، اگوں گنتے جاؤ تسی، 25 منٹ توں بعد۔ ملک صاحب، او جیہڑا تہانوں کہیا سی شعر، او ہن سنانا ہے جی۔ ہاں جی، او نہیں، او ذرا سنو، اور تہانوں انشاءاللہ مزہ دے گا۔ ہائے، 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 ہائے۔ سارے لوگ کہندے نیں بھئی ساڈے تے حضور وچ فرق کوئی نہیں۔ سارے نہیں، او سارے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جس کا نام محمد یا علی ہو، وہ کسی چیز کا مالک و مختار نہیں۔ میرے نبی کو دیگر پیچھے کا علم نہیں۔ ایسے واہیات قسم کے نظریات انہوں نے گھڑ رکھے ہیں۔ لیکن میں انہیں ایک سوال کرتا ہوں، زیادہ نہیں۔ میرا نبی جبریل کو چھوڑ کر عرش سے لامکان تک گیا؟ بولو۔ چاہے وہ اپنے پاؤں پر گیا، چاہے لے جانے والا خود آ کر لے کر گیا۔ گیا۔ جو جاتا ہے اور آتا ہے، وہ تو جانتا ہے نا سفر کو۔ لو، سنو گے۔ ہن ایہنوں ذہن وچ تسی رکھنا ہے۔ دیکھو، میں رحیم یار خان آباد توں ایتھے آیا۔ ہن ایتھوں اوتھے جانا، مینوں پتہ ہے 4 کلومیٹر یا 3 کلومیٹر ہے منظور آباد، کیونکہ میں خود آیا۔ ہن ایہہ نکتہ ذہن وچ رکھو تے ہن میری گل سنو۔ جیہڑا آکھے بہت اوکھا ہووے حضور ورگا بنے، بس میرا اک قطعہ سنا دے، اپنے جواب دے دے، تیرے مرید ہو جانے۔ کیڈا سوکھا ٹوٹکا۔ تیری سوچ دی کنی گہری ہے جھیل اوئے۔ تیری سوچ دی کنی گہری ہے جھیل ہے۔ میری صرف ناصر ایہو ہی اپیل ہے، جے ہے توں میرے مصطفیٰ ورگا، دس کھاں بھلا عرش توں لامکان کنے میل ہے۔ جے ہے توں میرے مصطفیٰ ورگا، دس کھاں بھلا لامکان توں۔ پانی کھڑا ہووے جتھے جھیل بن جاندی ہے، بھئی جھیل بن جاندی ہے، جھیل بن جاندی ہے، بھئی جھیل بن جاندی ہے۔ اچا، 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 آخر تک بولو، آخر تک بولو۔ جیہڑا تھک گیا، جتی پاؤ، اس محفل صوفی دا کوئی کم نہیں۔ جاؤ گھر اپنے۔ جنہیں بہنا، بولو۔ ایہہ او بٹوا ہے جس چ نوٹ نہیں کڈھنے پیندے۔ سبحان اللہ نکلدی۔ پانی کھڑا ہووے جتھے، پانی کھڑا ہووے جتھے جھیل بن جاندی ہے، جھیل بن جاندی ہے، جھیل بن جاندی ہے، جھیل۔ ضلع جتھے ہووے تحصیل بن جاندی ہے، تحصیل بن جاندی ہے، تحصیل جاندی ہے، تحصیل۔ اوئے آقا دے جمالاں تے کمال اکٹھا ہون تے، او ناصر، اللہ پاک دی دلیل بن جاندی ہے۔ آقا دے جمال تے کمال اکٹھے ہون تے ناصر، اللہ پاک دی، ناصر، اللہ پاک دی۔ اور بلا وجہ ستے نوں جھنجھوڑنا مذاق نہیں۔ بلا وجہ ستے نوں، بلا وجہ ستے نوں جھنجھوڑنا مذاق نہیں۔ پھل اتے کلی نوں مروڑنا، بلا وجہ ستے نوں جھنجھوڑنا مذاق نہیں۔ پھل اتے کلی نوں مروڑنا مذاق نہیں۔ ہر شے محب دی جے ہوندی نا حبیب دی، او چن اسمان دا کوئی توڑنا مذاق نہیں۔ جانِ محبوب و محب میں نہیں تیرا تیرا۔ سبحان اللہ، جانِ محبوب و محب۔ ہر شے محب دی جے ہوندی نا حبیب دی، ہر شے محب دی جے ہوندی نا حبیب دی، او چن اسمان دا کوئی توڑنا، چن اسمان دا، بلکہ مینوں انج کہندا، خدا اپنا سورج وی موڑن نہ دیندا۔ سورج کدھر ہے؟ موڑیا کنے سی؟ جے اوہدا یار ہوندا تے نمرود وی موڑ ہی لیندا۔ ہائے ہائے، گل نہیں سمجھی تساں۔ خدا اپنا سورج وی موڑن نہ دیندا، زمانے نوں کم کر چھوڑن نہ دیندا۔ جے رب تے نبی دی رضا اک نہ ہوندی، او چن تے کجا شیشہ توڑن نہ دیندا۔ غلط کہ نہیں؟ پر مینوں دکھ اس گل دا لگدا ہے، مینوں دکھ لگدا ہے۔ میں تے گل کر دینا، میں گستاخی توں ڈردا نہیں ہاں۔ شکر ہے تہانوں شان مصطفیٰ یاد تے آئی۔ پر میں کہنا، ایہو کردے روز دھماکے نیں۔ ایہو کردے، ایہو کردے، ایہو کردے، ایہو یار مروندے ڈاکے نیں۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ جنہاں خاکے شائع کیتے سن، ایہہ وی تے انہاں دے کاکے نیں۔ کیا بات، کیا بات۔ سید ناصر حسین صاحب چشتی، سید ناصر حسین صاحب چشتی، واہ، مجاہد اہل سنت، ماشاءاللہ، واہ۔ ایہو کردے ہو۔ ایہو کردے، ایہو کردے۔ کیونکہ ایہہ کہندے نیں کہ ہاسیاں نوں درداں دا، ہاسیاں نوں درداں دی روک ہون دینا نہیں بھئی، روک ہون دینا نہیں بھئی، روک ہون۔ پتھراں نوں کدی وی ملوک ہون دینا نہیں، ملوک ہون۔ ایہناں ملوانیاں نے کر لیا فیصلہ، کدی اس قوم دا سلوک ہون دینا نہیں۔ ایہو روز کرن دے، ایہو روز مروندے ڈاکے نیں، ایہو کردے روز دھماکے نیں۔ جنہاں خاکے ضائع کیتے سن، ایہہ وی تے انہاں دے کاکے نیں۔ بالکل کھری گل۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ ہور سناواں؟ شان گھٹا کے منیا تے مڑ کی منیا؟ شان گھٹا کے منیا تے مڑ کی منیا؟ دوزخ جا کے منیا تے مڑ کی منیا؟ پیار دے نال تے منیے تے مڑ مننا اے جی، چھتر کھا کے منیا تے مڑ کی منیا؟ واہ چشتی صاحب، واہ، واہ، واہ۔ چنگا اوہ ہی رہ جاوے گا جیہڑا قدمیں۔ کیوں میں جنگلی بنن لگا، اپنی زبان نوں سنان لگا، زبان ٹیسٹ بدلیا تھوڑا جیہا۔ چنگا اوہ رہ جاوے گا جیہڑا قدمیں ڈھہ جاوے۔ آپ دے منکر نوں محشر وچ نواں پواڑا، نواں پواڑا۔ بہن نہ دیویں اس منکر نوں، نہیں تاں بیڑا، نہیں تاں بیڑا، نہیں تاں بیڑا۔ دل دا صحن سجا لینا اے، تیرا ذکر، تیرا ذکر سنا لے۔ میں تے ڈرنا اس ملوانے نواں پواڑا پا، ساڈے لڑن دی لوڑ نہیں کوئی، اینوں فرشتیاں ڈھا لینا، اینوں فرشتیاں۔ مڑ منن دا فائدہ کی جد 500 لتر کھا لینا۔ تھوکاں چ کی پیا، تھوکاں چ کی پیا؟ تھوکاں دی بڑی تکلیف ہوندی اے۔ تے میں نا فخر کی ہے، میرے آپ نوں مار چھرا، تھوک کڈھ دے اپنا۔ یار، کمال، میری گل سمجھے نہیں؟ تھوکاں دی تکلیف اے نا۔ تے رب کہندا میں وی پھوک ہی ماریا سی۔ مار چھرا اپنے ڈھڈ تے، تھوک تے کڈھ دے۔ تو یار، تو میری گل کمال۔ میرے ناں تے اعلان کرو جی، نہیں۔ دوجا کوئی صدیق نہ بن سکیا، دوجا کوئی صدیق نہ بن سکیا، نہ ہی اویس تے نہ ہی بلال بنیا۔ او چمک کیتے شہید زمانیاں دے، اک نہ مائی بتول دا لال بنیا۔ بنا پشتو دا جدوں ناد وجیا، ناصر شاہ انسان کمال بنیا۔ کرے او اعتراض کیوں پھوک کتیا، جیہدا پیو ہی پھوکاں دے نال بنیا۔ واہ واہ، واہ واہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، مجاہد اہل سنت، سید ناصر حسین چشتی۔ واہ واہ، واہ واہ۔ ہور سنا دئیے۔ خدا اپنا سورج پر سر پر سر تے اپنی گلاں، انہاں اللہ دی بڑی گل کتھوں آ گئی؟ خدا اپنا سورج وی موڑن نہ دیندا، زمانے نوں کم کار چھوڑن نہ دیندا، تے رب تے نبی دی رضا اک نہ ہوندی۔ اوئے دم دے کجا شیشہ توڑن نہ دیندا۔ اوئے انہیں یار نہیں جے بنایا نہ ہوندا، تے کعبے دے ول چہرہ موڑن نہ دیندا۔ تے کعبے دے ول چہرہ، جیو جیو، تے کعبے دے ول چہرہ۔ ہائے، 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 شعر سنو جی، سمی پتر۔ جو آپ دے عشق چ ڈول گیا۔ نہیں تے میرے بزرگاں نے دسیا، میں تے ہتھیار نال لینا۔ جو آپ دے عشق چ، ہو گئے۔ مولانا 10 روپے گھر آ گئے۔ کوئی غلط ہو تو چھڈ دیا نا۔ جو آپ عشق چ ڈول گیا، نسلاں نوں سمجھو رول۔ جو آپ عشق چ ڈول گیا، نسلاں نوں سمجھو، رول گیا۔ او تیرا جینا مرنا کس لیکھے، او جے توں لے کے عقیدہ گول گیا۔ تیرا مرنا جینا کس لیکھے، جے لے کے عقیدہ۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ پھول۔ آقا دے باجھوں دل تیرا جیویں ڈاکو کمرہ، جیویں ڈاکو کمرہ۔ تے مڑ سوچ لے پترا، کتھے ڈگیں گا جے پل صراط توں۔ مڑ سوچ لے کتھے ڈگیں گا جے پل صراط تے۔ تے ماں باپ تے بیلی وی بھل گئے جدوں ناصر سوہنے کول گیا۔ او تیرے منہ تے اوہی لگنا اے، توں جیہڑا رنگ وی گھول۔ تیرے منہ تے، پر گل اے، میں ہن آخر تے آ گیا۔ تہاڈا دل تے ہے میں سناواں۔ سبحان اللہ۔ میں بڑے شوق سے سن رہا تھا۔ اک آخری نظم چھوٹی جیہی تے اک تھوڑی جیہی اس توں وڈی۔ بس، مینوں مجبور نہیں کرنا۔ نہ، نہ، نہ۔ ٹائم تسی دے دتا، میرا تو کوئی قصور نہیں جناب۔ میں تے اپنی ڈیوٹی کنا پوری دتی۔ میں تے اوہدے گھٹ نہیں پایا، تے میں 2 گھنٹے وی سنا سکدا ساں۔ نہیں، ساڈے لو 5 وجے لگے رہو۔ عاشق محمدی، عاشق اصل۔ میں 10 بجے تو آیا، پھر 5 بجے تو شروع ہو جاندے، آ جاندے۔ میں کہنا پھر کل رات چلے چلو۔ گلاں ہی میرا ہی اترن لگ گئی۔ چلو خیر، چھڈو جی۔ آؤ، آؤ، تہانوں گل سنائیے۔ آؤ، تہانوں کوئی مطلب دی گل سنائیے۔ ملک صاحب، چھڈو، کھانا کی لایا جی؟ اچھا، چلو، میرے سنا، تہاڈے واسطے کہ اللہ اللہ جے کریے رات پچھلی، نظر نور جبین تے آ جاندا۔ نظر نور جبین تے۔ تے ناصر شاہ منتارا وی سنیا ہے، تر کے پار یقین تے۔ ناصر شاہ منتارا وی سنیا ہے، تر کے پار یقین تے آ جاندا۔ نکتہ چین نہیں آوندا ساہ اتے، اور جدوں آوے توہین تے آ جاندا۔ اوئے عربی لاڈلے نوں جے کر سمجھ لیندا، اوئے ابو جہل وی دین تے آ جاندا۔ عربی لاڈلے نوں جے کر سمجھ لیندا۔ جیہڑا آپ نوں یاد نہیں کردا، حاصل ہرگز داد نہیں کردا۔ اوئے میں رب دا شکر کی کرنا جو بندہ میلاد نہیں کردا۔ میں رب دا شکر کی کرنا جو بندہ میلاد نہیں کردا، تے جس دا دل ہی بنجر ہووے، رب اوہنوں آباد نہیں کردا۔ رب اوہنوں آباد۔ کون آہندا اے کملی والا امت دی امداد نہیں کردا؟ کون آہندا اے کملی والا امت دی امداد نہیں کردا؟ اوئے او تے سب کجھ کردا اے جھلیا، توں ہی اوہنوں یاد نہیں کردا۔ او تے سب کجھ کردا اے جھلیا، توں ہی اوہنوں یاد نہیں کردا۔ کیوں توں محفل وچ نہیں آوندا؟ کیوں توں دل نوں شاد نہیں کردا؟ جتھے رہن غلام نبی دے، رب او گھر برباد نہیں کردا۔ جتھے رہن غلام نبی دے، رب او گھر برباد نہیں کردا۔ تے اپنے نانے دے منکر تے نظر شاہ بغداد نہیں کردا۔ اپنے نانے دے منکر تے نظر شاہ بغداد نہیں کردا۔ سرنجے، اکھ دیدار دے نال سرنجے، کوئل کو کو نال سرنجے، باہو ہو ہو نال سرنجے، کوئل کو کو نال سرنجے، باہو ہو ہو نال سرنجے، باغ بہار دے نال سرنجے، پھل مہکار دے نال سرنجے، سورج شو دے نال سرنجے، تارا لو دے نال سرنجے، رات ہنیرے نال سرنجے، صبح سویرے نال سرنجے، کھبدی کلاں نال سرنجے، دریا تھلاں نال سرنجے، عشق وفا دے نال سرنجے، ظلم جفا دے نال سرنجے، حسن ادا دے نال سرنجے، سخی عطا دے نال سرنجے، جنتی علماں نال سرنجے، عالم علماں نال سرنجے، صاف سلوٹاں نال سرنجے، کڑیاں سوٹاں نال سرنجے، تنگی تنگاں نال سرنجے، فوجی جنگاں نال سرنجے، ممبر ووٹاں نال سرنجے، پلیے نوٹاں نال سرنجے، راگی راگاں نال سرنجے، لاگی لاگاں نال سرنجے، افسر منصب نال سرنجے، کامل رب نال سرنجے، پیار نشانی نال سرنجے، مچھیاں پانی نال سرنجے، صدیاں سالاں نال سرنجے، چوری سالاں نال سرنجے، عیشی عشرت نال سرنجے، راشی رشوت نال سرنجے، عاشق، عاشق، عاشق ذاتاں نال نہ رجن، سنی نعتاں نال نہ رجن۔ عاشق ذاتاں نال نہ رجن، سنی، اچھا، بس میں، لو جی۔ میں وعدے دے مطابق انج کرنا جی۔ اچھا، جی۔ پچھے خطاب ہے یار، کوئی خیال ہی کوئی نہیں۔ مینوں کوئی کر چھڈے تے انہاں نوں کر چھڈو گے۔ سٹیجاں تے چھڈیا بیٹھا، سن سن کے۔ اوہ کیویں؟ بولو تاں دس۔ ہاں، رشتے پیار دے گڈے ہوئے نیں، کل سیاپے چھڈے ہوئے نیں، میرے نبی دی شان دے جھنڈے ایتھے، اوتھے۔ میرے نبی دی شان دے جھنڈے ایتھے، اوتھے گڈے ہوئے نیں۔ تے دیکھ کے میرے نبی دیاں شاناں، انہاں دے آنے ٹڈے ہوئے۔ دیکھ کے میرے نبی دیاں شاناں، انہاں دے آنے، انہاں دے آنے، انہاں دے آنے۔ آ بھونکن ساڈے ولیاں تائیں کنے کتے چھڈے ہوئے نیں۔ بھونکن ساڈے ولیاں تائیں ایہہ کنے کتے، ایہہ نکل گئی ابو جہل دے وانگر جنہاں ٹوئے کڈھے ہوئے نیں۔ اوئے، انہاں شدھ خربوزے کھانے جنہاں تمے گڈے ہوئے نیں۔ انہاں شدھ خربوزے کھانے جنہاں تمے۔ او ساڈے ایہہ بال وی لوکو، او لنگر کھا کے وڈے ہوئے نیں۔ ساڈے تے ایہہ بال وی لوکو لنگر کھا کے۔ نہ کرو، نہ شرم کی کرا، نہ کدے نہ۔ بس سن سکدا کہ بس۔ نہ بھائی، بس۔ اک پیغام تے نظم دے نال اٹیچ کر کے، ملک صاحب، تہاڈے واسطے میری گل ہے۔ تسی پہلے قطعہ دی ابتدا سنی، تساں کہنا ایہہ ڈرامہ ہے۔ تساں انتہا سنی، تہانوں سبق آ جائے۔ لیکن ڈرامہ کوئی وی نہیں، شاعر دی اپنا ذہن ہے۔ ملک صاحب، تہاڈے واسطے بتاؤ۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ اوئے ہوئے۔ اگر نہ سنو، ایہدے نتیجے تے غور کرنا، تسی رونا وی ہے، اگر سوچیا تے۔ اوئے ہوئے۔ کسے دی جیب وچ برکت ہے؟ بولو نا۔ کمائی وچ برکت ہے؟ مہنگائی دی سارا دن آپ نہیں کردے، اوئے ہوئے۔ تے جدوں گھر لڑائی ہوئے تے بندہ باہر نکلا، ہائے ہائے۔ مسائل۔ اوئے ہوئے۔ ہائے ہائے۔ حال حال۔ اگر ڈگریاں ودھیاں نیں، ہن پھر۔ اوئے ہوئے۔ ہائے ہائے۔ حال حال۔ چھڈ دے۔ اوئے ہوئے۔ ہائے ہائے۔ حال حال۔ چھڈ دے۔ ہائے مال۔ ہائے مال، ہائے مال، چھڈ دے۔ او بوہے بوہے جاونا نہیں کوئی اوقات ہے۔ او اکے دا توں بن جا، بھیڈ چال چھڈ دے۔ بوہے بوہے جاونا نہیں کوئی اوقات ہے۔ اکے دا توں بن جا۔ جیہدی محفل ویکھ تے سنی وڑے ہوئے، فلماں وچ سنی وڑے ہوئے، سینما گھر سنی وڑے ہوئے، آئے سنی وڑے ہوئے، آئے سنی وڑے ہوئے۔ او اکے دا توں بن جا، آ بھیڈ چال جے کرنا ہی تے بس تہاڈی گل کیتی، اوہدے چھ مصرعے زیادہ زیادہ۔ تہاڈے گواہ دریا ہے، انہاں گواہ چاہیے، پر دریا سندھ ہے۔ جدوں طغیانی آ جاندی، طغیانی اینی ہوندی، پل بند ہو جاندا ہے۔ بساں بند، ٹرک بند، NLC والے بند، ٹریکٹر بند، سکوٹر بند، چنگ چی کدے وی نہیں بند ہویا۔ گدھا ریڑھی کدے نہیں بند، اودوں وی بند ہو جاندی ہے۔ پل توں نہیں لنگھا، صرف اودوں ہی چیز لنگھ سکدی ہے۔ لیکن جدوں پانی آر تے پار سی جاندے، اک لکڑ دی سٹیج جنی بنی ہوئی، 300 بندہ وچ، 10 12 سکوٹر وچ، کوئی بکریاں شکریاں وچ، کوئی پٹھے شٹھے جناب، ایدھروں انج آ رہی، ایدھروں انج آ رہی۔ تے پانی دریا جناب شکاٹ شو شو کردا، بڑکاں مار رہیا۔ اوہنوں پرواہ نہیں، لکڑ دی بنی ہوئی بلا۔ اچھا، پانی چ ٹردی ویکھو۔ اے چھل ٹکر ماردی راہ بنا لیندی، اے چھل ٹکر مار کے۔ پچھے اک کندھی دے اُتے، کندھی، دریا دا کنڈھا جیہا، کنڈھا، کنڈھا۔ کنڈھے تے اک درخت کھڑا سی تے ہے سی کمزور، تے اوہنوں پے گیا ہیٹھوں پانی۔ ہن اوہ وی چپ۔ ہن دونوں جا رہے نیں، سڑک وی اکو جیہی پانی دی، لیکن چال وچ فرق ہے۔ اوہ جا رہی ہے، اوہ جا رہیا۔ اوہ جا رہی ہے۔ قدرتی اتے کھڑے سن، تے میں پچھیا، قبلہ، ایہہ سڑک اکو جیہی، ایہناں دی چال کیوں فرق ہے؟ کہندے نیں، پتر، گل ایہہ وے جیہدے وچ سائیں ہون، اوہناں نوں اعتماد، اوہ طوفاناں چ وی انج ہی جاندے۔ تے جنہاں دیاں جڑاں نکل جان، سمندر تک وچارے انج ہی جاندے۔ اصل وچ سبق دینا ہے جناب، سبق دینا ہے۔ جڑاں نکل جان تے رہنے دی ہوندی ہے۔ توجہ کرو، توجہ کرو۔ رڑھدے، اچھا، جدوں لنگھیا نا بیڑی دے کولوں نکلا، بس گل آخری ہے۔ جدوں لنگھے بیڑی کولوں، اوہ اوہدی جڑاں نوں پانی پے گیا۔ کہندا، السلام علیکم۔ ساڈا جھٹکا سلام، سلام، السلام علیکم، جنی دیر موت آوے۔ اس طرح ساڈے تے خیر نہیں لگدی، بددعا دینے آں بیلی نوں، کہندا، السلام علیکم، تینوں موت آوے۔ السلام علیکم، تینوں کجھ نہ ہووے۔ تینوں تتی وا وی نہیں لگیا سی، السلام علیکم۔ تے تیرا ککھ نہ رہے۔ اپنی ککھ نہیں رہنی، چلو آپ ہی بددعا دینی بھائی، جو نہیں پوچھا۔ اسی سلام وی پنجابی، عربی وی پنجابی ٹھوکی پھرنے۔ آہو، اگے اوہ کولوں لگے تے کہندا، السلام علیکم۔ اوہ سی نا، السلام علیکم۔ کہندا، مینوں ایہہ دس بھئی توں تے سواریاں لے کے آ رہی ایں تے جا رہی ایں، تے میرے کول تے اپنا آپ نہیں سنبھالیا جاندا۔ ہن اوہناں دی گل سن لو۔ رڑھدے جاندے درخت نے پچھیا سی بیڑی کولوں، ایہہ راز دی گل دس دے۔ آپاں دوہاں دی ذات ہے اک بھاویں، نی کاہنوں گھوردی اے مینوں چھل دس دے۔ اس کہیا، پھٹے منہ تیرا، توں وی، تیری میری ذات اک اے، توں وی لکڑ تے میں منہ شیشے ویکھے۔ شکل تے ملا پڑھو ذلیلا۔ اس کہیا، سنے جوڑے عرش تے اپڑ گیا، چل توں مسیتے جا۔ اس کہیا، اسی من جاں گے۔ اوہنے سارا جگ بخشا لینا، توں اک بخشا، اسی من لاں گے۔ اوہنے پنج پڑھوائیاں تیرے کول، چل توں تن پڑھوا، اسی من لاں گے۔ اوہنے پتھر ترائے پانی تے، چل توں سوئی ہی ترا، اسی من جاں گے۔ میرے سوہنے فلک پر چند آ، پترا توں بلب چلا، اسی من جاں گے۔ پھر کہندا، تم بھی لکڑ، ہم بھی لکڑ، وہ بھی بشر، ہم بھی۔ رڑھدے جاندے درخت نے پچھیا سی بیڑی کولوں، ایہہ راز دی گل دس دے۔ آپاں دوہاں دی ذات ہے اک بھاویں، کاہنوں گھوردی اے مینوں چھل دس دے۔ آپاں دوہاں دی ذات ہے اک بھاویں، کاہنوں گھوردی اے مینوں چھل دس دے۔ توں تے روز کنارے جا لگدی اے، نی اس عقدے دا مینوں حل دس دے۔ میرے نال طوفان نوں ویر کی اے اڑیے، مینوں وی ترن دا ول دس دے۔ میرے نال طوفان نوں ویر کی اے اڑیے، مینوں وی ترن دا ول دس دے۔ توں تے لکھاں نوں جاندی اے پار لے کے، میں نہیں اپنا آپ سنبھال سکدا۔ قسمت وچ کتھوں دے بل پے گئے، میں نہیں سمجھ تقدیر دی چال سکدا۔ ہن بیڑی تے جواب سن۔ ناصر شاہ بولی کشتی رک تائیں دفع ہو، ناصر شاہ بولی کشتی رک تائیں دفع ہو، تیری سمجھ وچ راز آیا ہی نہیں۔ نہ ہی تینوں خریدیا کسے جھلیا، آرے تھلے توں سیس ڈیڈا آیا ہی نہیں۔ تیرے سینے وچ کل کوئی اتریا ہی نہیں، کسے نال توں اجے ٹکرایا ہی نہیں۔ آ کڈا شوق ای ترن دا، شرم تے کر، آ تینوں ہتھ کاریگراں نے لایا ہی نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ واہ، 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 واہ۔ کڈا شوق ای ترن دا، شرم تے کر۔ تینوں ہتھ کاریگراں نے لایا ہی نہیں۔ اجے کسے دا ہویا نہیں توں جھلیا، تینوں ملیاں اجے سزا ہی کوئی نہیں۔ ساری زندگی کھاویں گا توں دھکے، اکو وجہ ہے تیرا جو سائیں کوئی نہیں۔ آ ادھر موڑ رخ تے پھر کبھی لکھدیاں لکھدیاں آواز۔ ہے مجھ کو۔